بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے آپ سب کے؟ امید کرتی ہوں سب ٹھیک ٹھاک ہوں گے، خیریت سے ہوں گے۔ آج ہے الحمدللہ خیر خیریت سے 22واں روزہ اور سحری میں میں پھر حاضر ہو گئی ہوں۔ اور تاریخ ہے آج 12 اپریل، نہیں، 13 اپریل 2023، ٹھیک ہے۔ اور ٹائم ہوا ہے اس وقت 3 بج کر 4 منٹ ہوئے ہیں۔ اور آج کی سحری میں کیا ہے وہ دیکھتے ہیں۔ اور عالیہ بنا رہی ہے ابھی پراٹھے گرما گرم، تو ٹھیک ہے، دیکھتے ہیں۔ یہ ماشاءاللہ سے پراٹھے عالیہ بنا رہی ہے گرما گرم، اور یہ آلو کا سالن عالیہ نے بنایا تھا۔ دیکھیے، بہت زبردست۔ ابھی میں نے ایسے ایک روکھا آلو کھایا، بڑا ہی مزے کا ہے۔ ہائے، جلدی جلدی کھاؤں میں، منہ میں پانی آ رہا ہے سچی۔ اور یہ کل ہی کی بھنڈیاں ہیں، کیونکہ کل بہت زیادہ بھنڈیاں تھیں، تو جتنی کھائی گئی، باقی یہ بچ گئی تھی۔ اچھا، پراٹھا آیا، پراٹھا آیا، یہ لے۔ تو گرما گرم پراٹھے ماشاءاللہ آ رہے ہیں۔ اور یہ دہی، یہ میں جماتی ہوں، کچھ تو میں حصہ ڈالتی ہوں نا۔ مجھے سارے کہتے ہیں کام نہیں کرتی، مجھے راحت بھائی بھی کہتے ہیں، وہ راحت بھائی بھی کہتے ہیں بڑا، چٹنی بنائی ہے نا شام میں جب بناتی ہوں، تو کہتے ہیں، ہاں بھائی، بڑا زیادہ کام کیا، اتنی محنت کی، ہے نا، تو آنکھوں میں آنسو آ گئے۔ تو یہ اتنی محنت والا کام میں نہیں کرتی کیا؟ تو دہی بھی میں نے جمایا، بس دہی جمایا، اور کیا کیا؟ تو ٹھیک ہے، باقی شکر ہے اور بس یہ ہماری سحری ہے، الحمدللہ، انشاءاللہ کریں گے، ٹھیک ہے۔ سحری دیکھی کتنی زبردست، پراٹھے کے ساتھ تو بہت مزہ آتا ہے۔ یہ والے آلو جو عالیہ بناتی ہے، اور اس کی ریسیپی بھی اس نے دی ہوئی ہے پنجابی دا کچن پر، بہت زبردست ہے۔ اگر کبھی کسی نے ٹرائی کرنے ہو نا تو او ہو ہو، یاد کریں گے، واقعی زبردست آلو کا یہ سالن ہے۔ اور یہ بھنڈیوں کے ساتھ بھی پراٹھا اچھا لگتا ہے۔ تو ٹھیک ہے، نظر نہیں آ رہا؟ اچھا، آ رہا ہے۔ تو ٹھیک ہے، اب مجھے اجازت دیجیے، انشاءاللہ شام میں افطاری کے ٹائم ملتے ہیں اور پھر دیکھتے ہیں کہ افطاری میں کیا ہوتا ہے، ہمیں خود نہیں پتا۔ تو ابھی ہوا بھی بہت پیاری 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 چل رہی ہے، چھت پر بھی چلوں گی آج، چلتے ہیں چھت پر بھی۔ تو ٹھیک ہے، اس وقت تک کے لیے مجھے اجازت دیجیے، اللہ حافظ۔ آج میں سحری کرنے سے پہلے ہی چھت پر آ گئی ہوں اور یہ دیکھنے کے لیے کہ ہوٹل پر واقعی رش ہوتا ہے کہ نہیں ہوتا۔ آوازیں تو آ رہی ہے، دیکھتے جا کر۔ اور ایک منٹ، بسم اللہ الرحمن الرحیم۔ او واہ، ماشاءاللہ۔ ہائے ہوا پیاری پیاری، ٹھنڈی ٹھنڈی، شکر ہے۔ اوئے، میرا چاند کہاں گیا؟ او ماشاءاللہ، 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 زبردست، بہت کیوٹ چاند۔ ٹھیک ہے، چاند بھی دیکھ لیا ہم نے فٹافٹ۔ اور ابھی میں نے سحری کرنی ہے۔ آج میں سحری کرے بغیر اوپر آ گئی۔ اب ہوا سن رہے ہیں آپ؟ ہوا کی آواز بھی شاید فیل ہوتی ہو۔ تو ایک منٹ، یہ رہا۔ تو ٹھیک ہے، باہر دیکھتے ہیں۔ چلے دیکھتے ہیں باہر کہ آوازیں آ رہی ہے، تو یہ سحری کر رہے ہیں، کیا کر رہے ہیں؟ ہیں؟ عالیہ، ایہہ تے لڈو کھیلدے پئے نیں۔ ایہہ اینا کلوز ماشاءاللہ ہو گیا تیرا۔ ہاں، لے۔ کلیئر کر۔ نہیں، ایہہ کلیئر نہیں، جنا کلوز ہوندا نا، اونا ہی بلر آندا ہے۔ اچھا۔ ہاں، اوہدے لوک آئے دے نیں، اوہدے بیٹھے دے نیں۔ ایہہ کی کرن آئے نیں؟ اج تے سحری the time نہیں ہے۔ تے تینوں پتہ چاواں 3:15 میرے خیال نال ہوئے ہونے نیں نا۔ چاواں تے پراٹھے چلدے رہندے نیں تے نال لڈو کھیلدے نیں۔ جاؤ تسی گھر جا کے۔ اج اسی وی نہیں کیتی سحری، ہے نا؟ ہاں۔ چلو ٹھیک ہے، اوہ تے باقاعدہ خوب کھیلدے پئے نیں چار جنے۔ اینی پیاری ہوا ہے نا عالیہ؟ قسمیں یقین کرو۔ ٹھنڈ پے گئی سچی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ، لا قوۃ الا باللہ۔ میں روٹیاں پکائیاں، میں تپ گئی ہاں۔ سچی واقعی بہت گرمی عالیہ۔ قسمیں بھج گئی، میں بھج گئی، میں بھج گئی۔ ہن میں ٹھنڈ پے گئی، ٹھنڈ پے گئی۔ میرا اوہ حساب ہے۔ چلو، کی کریے، میں کہ دل نہیں کر رہیا تھلے جان تے۔ صحیح گل ہے، یقین کر، منجی ڈاہواں تے سو جاواں۔ ہائے، واقعی بڑی پیاری، ساری رات نہیں میں ستی، پتہ ای۔ اینی دیر تے میں کم کردی رہی ہاں ویڈیو دے اُتے، فیر باقی، کی کی کہندے نیں فیر؟ کیہڑی آتما کہندے نیں؟ بھٹکی ہوئی۔ میں پتہ کی، میں کہیا چل میں تھوڑی دیر سوواں۔ میں جدوں ٹائم دیکھیا نا تے 2 وجے، تے میں کہیا 2 کس طرح وج گئے؟ 12 وجنے چاہیدے سن۔ تے میں کہیا 12 وجے نال توں پتہ کی کر رہی سی؟ آہو۔ توں نا، کی کہندے نیں؟ اٹھی نہیں ساں میں۔ اچھا، پیر صاف کر رہی سی نا۔ بس اپنے آپ نال لگی رہندی ہوندی، گھر دے وی کم کر لیا کر۔ صحیح، توں مینوں شکایتاں لا۔ چل توں چن دیکھ، چن۔ یا تے توں مینوں ویکھدی رہنی ایں۔ علی، آہو، چھوٹا ہو گیا ای۔ دیکھ ذرا کنا چھوٹا ہو گیا ای۔ ایہہ ہن آہستہ آہستہ بالکل ختم ہو جائے گا نا، بالکل بریک جیہا رہ جائے گا۔ فیر اس توں بعد اک دن غائب، دو دن۔ ہاں۔ فیر نظر آئے گا اودھروں دی، اودھر نظر آئے گا جتھے دی اوہ نہیں، اوہ۔ اچھا۔ جتھے ہوٹل اے نا، ایتھوں دی نظر آندا اے؟ ہاں، ایتھوں نظر آئے گا۔ ہاں، ایہہ تے ہے ویسے ایتھے۔ چلو انشاءاللہ جدوں چند وی نکلے گا نا، اودوں وی ویڈیو کوشش کراں گے، نظر آئے تے ویڈیو چ نظر آ جائے۔ ویسے ہائی وے بہت بریک ہوندا نا جدوں چند، تے ویڈیو چ نظر وی نہیں آندا، ہے نا؟ اوہ مینوں ایہدا نا لطیفہ یاد آ گیا چند توں۔ کیہڑا؟ اوہ کہندے نیں دنیا چند تے پہنچ گئی اے تے سانوں چند ای نہیں نظر آ رہیا کہ عید کریے نہ کریے، اسیں ایسے ای فکر چ آں۔ صحیح گل اے۔ عید ہوئے گی کہ نہیں ہوئے گی؟ چل ٹھیک اے، ہن تھلے۔ توں اک کر۔ کی کراں؟ جمعے دی ہوئے گی کہ اے چل، کچھ نہیں، اللہ نوں پتہ اے۔ آ جا۔ چل، چل تھلے۔ دس نا کدوں دی عید ہوئے گی؟ 29 دی ہوئے گی، 30 دی ہوئے گی؟ اللہ نوں پتہ اے، مینوں نہیں پتہ۔ اوہ تاں مینوں پتہ اے۔ چل۔ تاکہ دونوں اسیں اوہ کریے کہ ہاں میں جت گئی۔ توں جت جا بس۔ تھلے چلدے آں، سرگی کریے جا کے تھوڑی دیر بعد۔ ٹائم کی ہو رہیا؟ میں تہانوں ٹائم ای نہیں دسیا۔ 3 وج کے 19 منٹ ہوئے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سرگی کر کے اتے۔ نہیں، میرے خیال نال بس ہو گیا۔ ٹھیک اے۔